میرے بھائیو، بہترین ماحول، زبردست۔ میں ایہناں دا شکریہ ادا کرنا۔ ایہہ کچا ماحول ویکھ لوو، کچا۔ ایہہ جی میرے پنڈ دی آ، ٹپ ٹپ کے باہر جاندی پئی آ سانوں۔ دانے دینے، آہ دانے آ لو، ایہہ تہانوں گفٹ اے۔ وچوں روایتی طریقے نال نا ایہناں نوں توں مطلب ایہہ باجی پلیٹ پا دیو آہ سٹیل دے وچ۔ وعلیکم میرے پیارے پاکستانیو، ٹھیک ہو، راضی ہو؟ اج بڑا خوش ہو رہا تہانوں ویکھ کے۔ تسی وی خوش ہو نا؟ تہاڈے چہرے تے بڑی مسکراہٹ ہے، میرے تے مسکراہٹ ہے، میرا دل چ خوشی ہے، تہاڈے وی دل چ خوشی ہے۔ I love you پیارے پیارے پاکستانیو، میرے اوورسیز پاکستانیو، خوش ہو؟ السلام علیکم جی۔ اج تہانوں تعارف کراون لگا حسن تراب گل صاحب نال۔ ایہہ میرا بھتیجا جی۔ بڑا فنٹاسٹک تے بڑا انجوانا سہانا ماحول بنن لگا جناب۔ آہ مکئی دے دانے، آہ ویکھ لو، ایہہ چاولاں دے دانے، ایہہ چنیاں دے تے مکئی۔ اسی ایہناں نوں پنجابی آہندے بھنانا، اوہ بھنان چلے آں۔ تے آ جاؤ ساڈے نال تے انجوائے کریے۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جا، آ جا، آ جاؤ جی، ماشاءاللہ، آ جا۔ میرے دوستو، میرے بھائیو، حسن صاحب تے میں اج جناب چلے آں بھٹھی تے، تے اپڑ گئے آں، آ جاؤ۔ آہ بچے ویکھ، پیارے دسن۔ اچھا، اچھا، جینوئن سٹائل طریقہ۔ ایتھے ایہہ جی میرے پنڈ دی آ، ویکھ لو، آواز آ رہی میرے پنڈ دی، ایہہ بہترین ہے۔ میرے پنڈ دا نا بہترین طریقہ ایہہ دانے بھنن دا، چنے، چاول۔ تے ایتھے تندور وی، اوہ تندور وی لگا ہے۔ اوتھے پنڈ والے جیہڑے نے اوہ مشترکہ طور تے روٹیاں وی پکواندے نے گھراں چوں۔ تے آہ ماحول، اوہ ایہہ میرا پتریر ہے میرا۔ تے ایہہ ماحول ماشاءاللہ بڑا زبردست تے سہانا ہے۔ لو جی، ایہہ مکئی، مکئی بڑے بہترین طریقے نال جناب بناؤن ریت دے وچ۔ ایہہ تہانوں کسے وی نہیں بنا کے دینا۔ ایہہ اوہ طریقہ ہے جیہڑا بالکل سادہ ہے، دیسی طریقہ تے دیسی بھٹھی۔ بڑا پیارا ماحول ہے۔ وائٹ کلر دے بڑے بڑے خوبصورت چٹے چٹے ہیں۔ ٹپ ٹپ کے باہر جاندی پئی آ سانوں۔ لیا، وکھائیں، وکھائیں، وکھائیں۔ لے میرے بھیناں تے بھراواں تے میرے اوورسیز پاکستانیاں، جنہاں نوں صدیاں بعد وی ماواں دانے دینے، آہ دانے آ لو، ایہہ تہانوں گفٹ ہے۔ وچوں ہوا وی نکلدی پئی، دھواں وی نکلدا پیا۔ تے بالکل فریش تے تازہ تازہ، ماشاءاللہ۔ لو جی، انجوائے کرو، انجوائے کرو ببر شیراں، انجوائے کرو۔ اوہ لے جا۔ لو جی، چنے ویکھ لو جی، ہن تہاڈے سامنے چنے۔ آہ ویکھ، آہ میری ماسی جیہڑی، اس ویکھ لو بھائی، ایہہ چنیاں نوں روایتی طریقے نال نا ایہناں نوں توں مطلب مڑائی کیتی گئی تاکہ خستہ تے کرارے بن جان۔ سمجھ آئی آ؟ لو ویکھو، لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ صاف ستھرے ہیں، ستھرے صاف ستھرے چنے تے خستہ۔ ایہہ باجی پلیٹ پا دیو آہ سٹیل دے وچ۔ تے ہو گئے نے، لوک جیہڑے نے اوہ فاسٹ فوڈ نوں استعمال کرنا شروع کرتا ہے۔ ایہہ چیزاں جیہڑیاں آخری مراحل وچ نے، ایہہ چیزاں آخری مراحل وچ، اس توں بعد بے قدرے بڑی مشکل ہو جانیاں نے۔ لو جی، ایہہ چیزاں ایس صدی دے آخری مراحل وچ نے۔ ایہہ جیہڑے دیسی نے طور طریقے، ایہہ دوبارہ ویکھن نوں وی چیزاں نہیں ملنیاں۔ ہن تاں اسی بالکل جینوئن، اسی آپ انجوائے کر رہے ہاں، آپ استعمال کر رہے ہاں کول بہہ کے۔ اور پنڈ دا وسیب جیہڑا اوہ بڑا سادہ تے مخلص ہوندا ہے۔ ایہدے وچ چیزاں اپنائیت ہوندی ہے، احساس ہوندا ہے، ہمدردیاں ہوندیاں نے۔ ایہہ آس امید نال نا، آس امید نال، ایہہ پیار نال، احساس نال انہاں مینوں بنا کے دتے نے ایہہ۔ اور ایہہ ویورز، میرے بھائیو، میں تہانوں دکھان واسطے ساری اینی محنت کیتی ہے۔ ویکھ لو، مینوں گرمی تے پسینہ آ گیا۔ ایہہ میں تہاڈے وکھان واسطے، تہانوں لائیو کرواؤن واسطے کیتا ہے۔ ایدھر لیاؤ جی، اتوں وکھاؤ، تھلے وکھا۔ ایہہ تسی اچھی طرح ویکھ سکدے ہو جناب۔ میرے بھائیو، بہترین ماحول، زبردست۔ میں انہاں دا شکریہ ادا کرنا، انہاں بڑی محبت، چاہت دا مظاہرہ کیتا ہے۔ ایہہ کچا ماحول ویکھ لوو، کچا کمرہ ویکھ لوو۔ آہ ویکھ لو جی، ایہہ جی، ایہہ کھوتی جیہڑی نا کھوتی، اوہدے اتے پائی دا بسترا، تے اتے پائی دا ہے، بیڑا اک سائیڈ تے ہو جاویں۔ ایہہ ویکھو، ایہہ پنجابی کہندے نیں واہنا۔ ایہدے کھوتی تے رکھ کے نا تے ایہہ اتے پا کے، اتے رکھ کے تے ایہدے نال پٹھے لیاویدے نیں، پٹھے کھیتاں چوں نا ڈنگراں واسطے پٹھے لیاویدے نیں۔ تے ایہہ کہاڑی اے، ایہدے نال درخت توں بالن وغیرہ لاہی دا اے، اوہ وی ایہدے تے لوڈ کر کے لیاویدا اے۔ پیارے پاکستانیو، اپنے دعاواں یاد رکھیا جے، ہسدے رہوو تے وسدے رہوو۔ پاکستان زندہ باد۔